بس بیٹھے بیٹھے پرانیاں یاداں تازہ کر رہے سی۔ اچھا۔ چلو منجا ڈونگھا ہو گیا، اسیں ٹائٹ کر داں گے تے کوئی بیٹھے گا تاں اوہنوں اچھا تاں لگے گا۔ اچھا۔ اک چلھا زیادہ آ گیا، چل یار کم کر لو۔ ڈونگھا زیادہ۔ بیٹھے گا، آرام نال بیٹھ جائے گا۔ ہاں جی، دسو جی، کتھوں آئے تسیں؟ اسیں آئے دہرادون، اتراکھنڈ توں۔ اچھا۔ ہاں جی، میرا نام پرمجیت کور اے۔ اچھا۔ نال ساڈے جتھے چ 31 بندے نیں۔ اچھا۔ ہاں جی۔ تے ایہنوں ایہہ ڈاؤن نوں کی ہویا سی؟ آہ منجا ڈونگھا زیادہ ہو گیا سی، ایہدی نوال کسن لگے آں۔ اچھا۔ بس بیٹھے بیٹھے پرانیاں یاداں تازہ کر رہے سی۔ اچھا۔ چلو منجا ڈونگھا ہو گیا، اسیں ٹائٹ کر داں گے تے کوئی بیٹھے گا تاں اوہنوں اچھا تاں لگے گا۔ گل تے صحیح اے۔ ہاں جی۔ چلو، تے پہلی واری آئے او تسیں؟ ہاں جی، پاکستان پہلی واری آئے آں۔ اچھا، تے گھر پریوار چوں کون کون آئے او؟ پریوار چ ممی نیں، میری بٹیا اے، میں آں۔ اچھا۔ ہاں جی۔ تے کیسا لگیا پاکستان؟ پاکستان بہت ودھیا۔ لگدا ای نئیں کہ اسیں انڈیا توں آئے آں۔ ایداں لگدا اسیں انڈیا چ ای ہیگے آں۔ اچھا۔ ہاں۔ تے جدوں آؤن لگے سی اودوں کی سوچیا سی کیسا ہوئے گا پاکستان؟ لوکاں نے ڈرایا وی ہویا کوئی؟ نئیں ڈرایا، سانوں تے خیر کسے نے نئیں ڈرایا۔ سانوں پتا سی، ساڈے جیہڑے جتھیدار نیں رنجیت انکل، اوہناں نے کہیا سی کہ اوتھے بہت پیار ملدا اے۔ اوہ پہلے وی آئے ہوئے نیں۔ اوہناں نے سانوں دسیا سی کہ اوتھے دے لوکی بہت پیار کردے نیں ساریاں نوں۔ ایہہ تے خالی وہم نیں لوکاں دے جیہڑے دل چ ہیگے نیں۔ ہاں۔ تے تہانوں کیسا لگیا ایتھے آ کے؟ ایتھے آ کے بہت اچھا لگیا۔ جان دا جی نئیں کردا۔ جان دا جی نئیں کر رہیا، 10 دن ہو گئے سانوں۔ ہن جان دا جی نئیں کر رہیا، پر جانا بہت ضروری اے۔ اچھا۔ تے پاکستان دی کیہڑی شے جیہڑی تسیں پہلے وی فلماں ڈرامے چ دیکھی ہوئی سی؟ نئیں دیکھی۔ کرتارپور نئیں دیکھی اسیں، کوئی وی نئیں دیکھی۔ اجے تاں کوئی وی نئیں دیکھی سی۔ اسیں پہلی واری دیکھی اے۔ سارے ایتھے پہلی واری آئے آں سارے۔ Thank you.